وجهك وعظيم سلطانك اللهم افتح علينا ابواب فضلك وخزائن علمك اللهم صل على محمد وعلى ال محمد كما صليت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار وقنا عذاب القبر وقنا عذاب الحشر وقنا عذاب الميزان اللهم أجرنا من النار اللهم أجرنا من النار اللهم اشف مرضى المسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات اذهب الباس رب الناس واشف أنت شافي لا شفاء إلا شفاءك شفاء لا يغادر سقما یا اللہ پاک ساڈا قیام اللہ ساڈا صیام اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما اللہ پاک جنہاں نوں نہیں سی توفیق دتی کہ بیماری دی وجہ تو جنہاں نے روزے نہیں رکھے اللہ انہاں نوں دوبارہ رکھن دی توفیق عطا فرما اللہ ساڈے چھوٹے موٹے سارے گناہ معاف فرما دے اللہ ساڈے گناہاں دے اوتے اپنی رحمت نو غالب کر کے اللہ معافیاں دے کرم پھیر دے اللہ سانو معاف فرما دے اللہ پاک ساڈیاں اولاداں نوں نیک بنا دے اللہ جنہاں نوں اولاداں نہیں دتیاں انہاں نوں نیک صالح اولاداں عطا فرما دے اللہ جنہاں میریاں بہناں دیاں دھیاں دیاں گوداں خالی نے اللہ اپنی رحمت دے نال انہاں دیاں گوداں نوں ہریاں بھریاں کر دے اللہ اولاد ایسی نعمت عطا فرما دے اللہ اولاد بھی دیوی تے فرما بردار ہوے اللہ اولاد بھی ہوے تے تابعدار ہوے پھر ہی فائدہ ہے مالک اپنی رحمت نزول فرما کے ساڈیاں اولاداں دے اوتے بھی اپنی رحمت کر دے اللہ پاک اس گھر نوں قیامت تک آباد دے شاد رکھی اللہ میرے دوست باپ دور دراز تو آئے نے اللہ پاک انہاں ساریاں دے نیک ارادیاں نوں پورا فرما لئی اللہ انہاں دے ساریاں دے نیک ارادے پورے فرما لئی اللہ آستاں دے حسد کولوں اللہ شریراں دی شرارت تو محفوظ فرمانا اللہ سانو معاف فرما دے اللہ سانو معاف فرما دے اللہ جویں استغفار کیتا ہے اب حضرت عبداللہ نے اللہ اسی طرح سانو سچی توبہ کرن دی توفیق عطا فرما دے اللہ پاک مسجد نو تا قیامت آباد تے شاد فرما اللہ جڑے نال تامن فرماندے نے انہاں دے گھراں نو آباد فرما اللہ پاک جڑے دور دراز تو آئے نے اللہ انہاں دا آونا قبول فرما اللہ جڑیاں دعاواں تیرے کول منگ چکے ہاں جڑیاں نہیں منگیاں اللہ تینوں پتہ ہے سانو ضرورت ہے اللہ اپنی رحمت دے نال سانو عطا فرما دے اللہ اپنی رحمت دے نال سانو عطا فرما دے یا اللہ پاک ساڈے چھوٹے بڑے سارے گناہ معاف فرما دے اللہ پاک ان شیطان بے ایمان کھل گیا ہے انہیں تواڈے ول ویکھ ویکھ کے اور دوست اپنے سر وچ مٹی پاونی ہے انہیں کہنا ہے اگر میں کھلا ہوندا تے اننے بندے کدی مسجد دے وچ نہیں سڑونے اللہ شریراں دی شرارتوں حالتاں دے حسد تو محفوظ فرمانا اللہ ساڈیاں اولاداں نوں نیک بنانا اللہ بیماراں نوں تندرستی صحت عطا فرما دے اللہ جڑے روحانی بیمار ہے اور جڑے جسمانی بیمار ہے اللہ مینوں بھی تندرستی صحت عطا فرما میرے بھائی عبداللہ کو بھی تندرستی صحت عطا فرما اللہ مینوں بھی تندرستی صحت عطا فرما اللہ پاک جڑے فوت ہو گئے نے انہاں دے جنت دے وی درجے بلند فرما اللہ انہاں دے جنت دے وی درجے بلند فرما اللہ انہاں نوں معاف کر کے جنت الفردوس دے وچ اللہ مقام نصیب فرما یا اللہ میری والدہ بھی کافی دنوں تو بیمار ہے اللہ اپنی رحمت دے نال شفا عطا فرما دے اللہ اپنی رحمت دے نال شفا عطا فرما دے اللہ جڑے جڑے بھی بیمار نے گھراں اندر ہسپتالاں اندر اللہ انہاں دے اپنی رحمت کر دے اور ساڈا بیٹا نہیں بیمار ہے کافی دنوں تو اودا آپریشن ہویا ہے اودی لت دا چولے دا مسئلہ سی پلیٹاں پیاں نے اللہ کامیابیاں عطا فرما دے اللہ اس بیٹے نوں تندرستی عطا فرما دے اللہ سارے بیماراں نوں تندرستی عطا فرما دے صحت عطا فرما دے اللہ اس گھر دیاں رونقاں دوبالا فرما دے
اللہ اس گھر دیاں رونقاں دوبالا فرما دے اللہ ساڈیاں اولاداں نوں نیک بنا دے اللہ ساڈیاں اولاداں نوں نیک بنا دے اللہ ساڈے جڑے نیک ارادے نے اپنی رحمت دے نال پورے فرما دے صلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ وصحبہ اجمعین برحمتہ اجمعین تقبل اللہ منا ومنکم میرے والوں سارے عید مبارک.